دست دعا برائے حجت خدا، اللهم صل علی محمد و علی محمد و صلی اللہ علیہ وسلم، اللهم اقم ولیک الحجت الحسن صلی اللہ علیہ وسلم، اللهم صل علی محمد. سلوات پڑھو سارے حضرات مل کے، جویں ذکر سونا ہے، جویں ذکر دے بادشاہ سونے، سونی زبان نال سونی سلوات پڑھو. نعرہ تکبیر اللہ اکبر، زندہ خوش رہو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام. سب بولو نعرہ حیدری یا علی. مشکل کشا علی. حسینیت زندہ باد. حسینیت زندہ باد. یزیدیت مردہ باد. یزیدیت مردہ باد. دعاں جہانا دی سین دے دشمن تے لعنت، بے شمار لعنت. دعاں جہانا دی سین دے دشمن تے لعنت، بے شمار لعنت. سلوات پڑھو بادشاہ حسین دی ذات تے باواز بلند. قبلہ اجازت ہے میں نوکری پاک شروع کراں. مولا کائنات تسا سارے دا اس پاک مقدس مقام تے ٹرایا قبول تے منظور فرماؤ. جتنے قدماں تو ٹر کے آئے ہو، جتنے سال ہے کہ آئے ہو، ایک ایک قدم ایک ایک سا پاک حسین دی ماں تھوڑا عبادت شمار فرماؤ. بانیان مجلس ذاکر اہل بیت جناب کامران عباس بی اے صاحب، انہاں دی سنگت جنہاں جنہاں اس کار خیر اچھا پایا، سب دا صف ماتم بچھایا، خرچ اخراجات لنگر نظر نیاز، میرا مولا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرماؤ. بانیان مجلس نو مولا دیاں پتراں نال، بھیناں بھراواں نال، سنگت ساتھ دے نال، دوستاں باباں نال، پورے خاندان نال، پورے لاہور نال، شیعہ سنی سمیت مولا بستا رکھے. استاد محترم ملک مختار کھوکھر صاحب دے میرا مولا درجات بلند فرما. تمام حضرات دا پڑھیا بمائے میں حقیر دے مولا عبادت شمار فرما. بس مہربانو شروع پہ کرداں. لہو دا پتھر تے تیشا راسی. بس زیادہ دیر پڑھنا ہی نہیں، حاضری میرے بعد کر بیٹھے، میں انہوں دے سامنے کیا پڑھنا ہے، بس حاضری ہے. امام حسین تو وسطہ رکھا. لہو دا پتھر تے تیشا راسی، زوار ول نہ اندیشہ راسی. لہو دا پتھر تے تیشا راسی، زوار ول نہ اندیشہ راسی. یزید باطل ہے مٹ گیا ہے، حسین حق ہے ہمیشہ راسی. امام حسین وسطا رکھا، زندہ و سلامت رہو. بڑا سونا سنے، اللہ علی تھوان وسطا رکھا. چلو ایک حالات حاضرہ تے لکھی ہوئی گل سامنے آ گئی. بابا جی، بابا حامد شاہ جی، ساڈا ملک بڑھڑے مکاراں دے ہتھ وچ، ساڈا ملک بڑھڑے مکاراں دے ہتھ وچ، حکومت وی چوراں چکاراں دے ہتھ وچ. ساڈا ملک بڑھڑے مکاراں دے ہتھ وچ، حکومت وی چوراں چکاراں دے ہتھ وچ. زواری وطن دی خدا خیر کرے، جو شیشے دی شہ لوہاراں دے ہتھ وچ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند آواز نال صلوات. حلتا
على الإنسان حين من الدهر لم يكن شيء مذكورا ويتمو نتوام على حبه مسكينا ويتيما واسيرا بلند آواز دے نال صلوات مقدور ہمیں کب ہے تیرے وصفوں کی رکھا بسم اللہ جی رقم کا ذاکری کوئی فن نہیں ملک صاحب گدا کریے ترس بہن مراد آ جائیں دیتے ہو جائے زندہ و سلامت رہو آباد و شاد رہو تھوڑے کیا کہنے امام حسین تو وسطہ رکھے بس ایک قصیدہ پڑھنا کامران دا حکم ہے بسم اللہ کرا بسم اللہ کرا شیخ صاحب کامران دا حکم ہے بس ہو ایک دو شعر میں سنا کے طالب دعا
میرے بعد بہت بڑے ذاکر مالکاں دے بیٹھ جی بسم اللہ چلو اسے تے چھڑ دینا میں اسے تے چھڑ دینا بسم اللہ بسم چلو جی میں تسا راضی بس اسے تے طالب دعا بسم اللہ مصرا فکر جگاون والا ہے شیر زبان سناون والا ہے رخ حالات بدل دے پے ہیں لگدا باہر آون والا ہے ہو جلدی آ جلدی آ جلدی آ جلدیا جی باوضو کوئی نہیں ہوتا جلدیا جلدیا
دشمن علی دا تے فارم دی مرغی انا دو عاشو دے دا پیو کوئی نہیں ہوندا جڑا بندہ ہن تائی نہیں بولیا بھائی قابو ہو کے بانا تکڑے ہو کے بانا جڑی میں ربائی پڑھن لگا اے قرآن میرے سر تے ممبر میرے سامنے تسا تا ساہ گھندے بیٹھے ہو نا اے ربائی میں کسے علی ولی اللہ پڑھن والے دی قبر تے کھڑ کے پڑھا نا مینو ذکر دی قسم ہے مینو اٹھ کے سلوٹ ہی مارے تے واہ واہ ہی آکھے تسا تا زندہ بیٹھے ہو جلدی آ جلدی آ جلدی آ سلطان الزاکری